أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب زدني علما رب زدني علما رب زدني فهما. سبحانك يا لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. خالقا تیری آن سب مہربانیاں مالکا تیری آن سب مہربانیاں رازقا تیری آن سب مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں. مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں. جیڑے دین تو قربان ہوئے علی عمر عثمان نو ویکھاں. جیڑے دین تو قربان ہوئے صدیق عمر عثمان نو ویکھاں. شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکھاں. شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکھاں. مومنہ دیاں ماواں نے تے مومنہ دیاں ماواں نے تے او جنتاں دیاں رانیاں خالقا تیریاں
سامب مہربانیاں مالکا تیریاں سامب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے کدی نہ موڑے اونوں خالی جدوں دی گئے اسی ہوش سنبھالی اللہ تیرے درد سوالی کسے دے دارے اسی جانا نہیں ہو کسے دے دارے اسی جانا نہیں ہو خیراتوں کی پانیاں خالقا تیری آن سامب مہربانی ہے کی کہنا ہے جنہ جنہ تے اللہ پاک دیئے مہربانیاں نے نا بلند آواز نال کہنا ہے مہربانیاں خالقا تیری آن سامب مہربانیاں اللہ سونا توفیق تو دیمی نبی دے شہر میں مکے جاما اللہ سونا توفیق تو دیمی نبی دے شہر میں مکے جاما مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاما ملتزم نال سینہ لا کے رو رو تینوں عرضاں سناواں حجر اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں صفت مروہ دی سائی کر کے حاجرہ پاک دی سنت اداواں رج رج پیواں زم زم رج رج پیواں زم زم کر دے تو آسانیاں خالقا تیری آن سامب مہربانیاں مدینے نال سانو بڑا پیارے ستا جتے رب دا یارے مدینے دے نال او سانو بڑا پیارے مدینے نال سانو بڑا پیارے ستا جتے رب دا یارے نال نبی دے صدیق جے ستا تے نال گے ستا عمر جرارے اللہ لے جا جلدی مدینے اللہ لے جا جلدی مدینے اللہ لے جا جلدی مدینے کو آمین اللہ لے جا جلدی مدینے اللہ لے جا جلدی مدینے دل ان ساڈا بڑا بے قرارے مدینے جا کے تے روزے دے سامنے درود سی پڑھنا کئی کئی وارے مدینے جا کے تے روزے دے سامنے درود سی پڑھنا کئی کئی وارے پڑھ پڑھ درود اساں پڑھ پڑھ درود اساں بھئی سینے ٹھنڈا پانیاں خالقا تیری آن سامب مہربانی ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی پاک ذات واسطے اور درود و صلاۃ و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام اعظم امام کائنات آمنہ دے در یتیم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ و صحابہ و اہل بیتہ اجمعین وسلم دی پاک
پاکیزہ مقدس مطہر اور مبارک ذات گرامی تے حضرات محترم، اللہ رب رحمان دا بہت بڑا احسان ہے کہ جس مالک عرض و شمال ہے سانو ساریاں نو عشاء دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی ہے۔ میری دعا ہے کہ اے مولا کریم، جس طرح اج تیرے گھر دے اندر جمع ہاں، کل قیامت والے دن اپنے عرش دے سائے دے تھلے بھی سانو ساریاں نو اسی طرح جمع فرمائی، اور مولا کریم سانو ساریاں نو بغیر حساب و کتاب دے جنت الفردوس دا داخلہ عطا فرمائی۔ حضرات محترم، صحیح البخاری دے اندر ایک روایت ہے، سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کوئی بھی بندہ اگر دنیا دے اندر رہندے ہویا یہ بات معلوم کرنا چاہتا ہے، یہ ویکھنا چاہتا ہے کہ کیا اللہ رب العزت میرے نال پیار کردے نے کہ نہیں کردے، کیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرے نال پیار کردے نے کہ نہیں کردے، تو سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ بندہ دنیا دے اندر ہی ویکھ سکتا ہے اس چیز، فَلْيَنْظُرْ، پس وہ انسان اپنے دل دے اندر دیکھے کہ او دے دل دے اندر قرآن دی محبت ہے تے وہ بندہ سمجھ لوے کہ اللہ رب العزت بھی میرے نال پیار کردے نے تے اللہ دے رسول بھی صلی اللہ علیہ وسلم میرے نال پیار کردے، اَيُحِبُّهُ اللَّهُ وَرَسُولُهُ، وہ سمجھ لوے اس بات نو کہ اللہ دے رسول بھی میرے نال پیار کردے نے تے اللہ بھی پیار کردے۔ قرآن پاک دے اندر اللہ رب العزت نے جڑے لوگ قرآن دی محبت اپنے دل دے اندر رکھ دے نے انہاں دی بڑی شان بیان کی تھی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت ایسے لوگاں دے متعلق خوشی دا اظہار کیتا ہے، ایسے لوگاں نو ترجیح دیتی ہے جنہاں نے قرآن دے نال پیار کیتا ہے، جنہاں قرآن نال محبت کیتی۔ آئیے تھوڑے جے وقت دے اندر قرآن اور اہل القرآن دے اوپر بات کرنی اور دیکھنا ہے کہ اللہ رب العزت جنہاں لوگاں نے قرآن دے نال تعلق قائم کیتا ہے اللہ رب العزت انہاں نو کیویں مقام عطا کردے نے۔ آئیے ذرا توجہ کیجئے گا، میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن، اللہ فرماندے نے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ اللہ رب العزت فرماندے نے اے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، اے دنیا جہان دے اندر رہنے والوں، یرفع اللہ الذین آمنوا منکم، اللہ رب العزت اونا لوگاں دی عظمت نو بلند کر دینے، اللہ لوگاں دی عظمت دے رتبے بلند اونا دے علم دی وجہ تو کر دینے۔ علم کی ہے؟ علم قرآن نو کیا جاندہ ہے، علم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث مبارکہ نو کیا جاندہ ہے۔ جس بندے نے اپنے دل دے اندر اس بات نو بیٹھا لیا ہے کہ میں آج تو قرآن پاک دے نال محبت کرنی ہے، یقین جانیے ایسے لوگاں دی عظمت رتبے بلند آسمانہ دا رب کردہ ہے۔ اللہ اللہ فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات، اللہ اونا دے درجے بلند کردہ ہے جڑے لوگ علم والاندے نے یعنی قرآن والاندے نے۔ اللہ اللہ صحیح البخاری روایت حضرت انس بن مالک بیان کر دینے، فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اکبر، الا ان للہ اغلین
فی الارض۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے دنیا دے لوگوں آسماناں دا رب سبحان دا اعلان کردا ہے الا ان للہ اہلینا فی الارض۔ اللہ فرماندے نے کہ کائنات دے لوگوں زمین اندر بس دیاں لوگاں دے اندروں بعض لوگ جدے نے جڑے اللہ فرماندے نے میرے اہل والے نے میرے گھر والے نے، اللہ فرماندے نے میرے فیملی ممبر نے۔ فرمایا صحابہ کرام کہندے نے سونے محبوبہ ہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے محبوب پیغمبر او کون نے جڑے دنیا تے رہندے نے تے اللہ دے گھر والے نے؟ اللہ کو اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہم اہل القرآن اہل اللہ و خاصتہ۔ نبی علیہ السلام فرمایا او اہل القرآن نے، قرآن والے نے، قرآن دی نال محبت کرن والے نے، قرآن دے نال پیار کرن والا بندہ ایسے بندے نو اللہ فرماندے نے خاص میرا فیملی ممبر ہے، نہیں تے میرا اللہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اس چیز تو میرا اللہ پاک ہے، مگر اہل القرآن دی شان اتنی زیادہ اللہ رب العزت دے گائے۔ اللہ فرماندے نے اے رہندے تا زمین تے پر میرے گھر والے نے، اے میرے فیملی ممبر نے۔ اللہ کو اکبر اللہ۔ آئیے ذرا حضرات محترم توجہ کیجئے گا، اللہ عزت و لوکاں نو دیندا ہے جنہ اپنا تعلق قرآن پاک دے نال جوڑے ہے، اللہ مقام انہوں دیندے جڑا اپنا تعلق قرآن پاک دے نال جوڑ لیندا ہے۔ اوے کی ذرا توجہ کیجئے گا، روایت بھی صحیح البخاری دے اندر ہے، اللہ اکبر اللہ، دوپہر دا وقت ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم چلدے چلدے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے پہنچے نے۔ میرے پیغمبر نے دروازے تے دستک دیتی ہے، حضرت ابی اپنے گھر دے دروازے دے اندر باہر نکلے نے تے سامنے جدو کائنات دے امام نو دیکھے ہے نا تے اپنے دل دے اندروں آواز نکال دینے، اپنے دلوں کو کہ اندر سونے محبوبہ غلام نو حکم دیندے میں آ جاندا، تسی کیوں تکلیف کیتی ہے؟ تے جان دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے، کائنات دے امام فرماندے نے او بھئی اج میں اپنی مرضی دے نال نہیں آیا، ان اللہ امرنی ربی، میرے رب نے میں حکم دیتا ہے تے او بھئی میں اس واسطے آیا ماں۔ جدو حضرت ابی رضی اللہ تعالی عنہ نے انہی الفاظ سنے نہیں تے اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے تے کہندے نے اللہ دے محبوب پیغمبر جی کیا واقعی میرا نام لے کے آسمانہ تے رب نے آکھیا ہے؟ اللہ اکبر اللہ۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہاں ابی مینو اللہ پاک نے تیرا نام لے کے آکھیا ہے کہ میرے محبوب پیغمبر جی جاؤ ابی دے دروازے تے چلے جاؤ، کائنات دا امام چل کے دروازے تے جا رہے ہیں، نہیں تے حضرت ابی نو بھی بلایا جا سکدا سی، اینی عظمت والے پیغمبر نو کیوں ابی رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے بھیجیا گیا ہے؟ حضرات محترم اللہ القرآن دی شان دسنا چاہندے نے، فرمایا محبوبہ ابی رضی اللہ تعالیٰ انہوں دے دروازے تے چلے جاؤ تاکہ رہندی دنیا تک پتہ چل جائے جڑا بندہ قرآن دے نال اپنا تعلق قائم کر دے اللہ اسی طرح عزت عطا کر دے۔ نہیں تے مینوں دسو نا حضرت ابی رضی اللہ تعالیٰ عنہ دے کول کیڑیاں بلڈنگاں نے جنہاں دی وجہ تو اللہ پاک نے مقام دیتا ہے، کیڑا بینک بیلنس ہے، کیڑیاں ڈگریاں حضرت ابی رضی اللہ تعالیٰ عنہ دے کول نے جنہاں دی بنیاد تے اللہ پاک نے اتنی عظمت عطا کیتی ہے۔ فرمایا ان اللہ امرنی ربی ان اقرأ علیک القرآن، اللہ فرماندے نے محبوب سونےاں جاؤ چلے جاؤ ابی دے دروازے تے جاؤ تے ابی دے کول قرآن پاک دی تلاوت سن گیا ہونا۔ اللہ اللہ حضرت ابی کہندے نے اللہ دے محبوب پیغمبر جی اسمانی اللہ، کہ اللہ پاک نے آسمانہ تے میرا نام لے کے آکھیا ہے؟ فرمایا ابی ہاں تیرا نام لے کے اللہ نے آکھیا ہے۔ حضرات محترم اللہ عزت انہوں دیندا ہے جدا تعلق قرآن پاک دے نال، اللہ مقام انہوں دیندا ہے جدا
تعلق قرآن پاک دے نال ہے۔ آئیے ایک اور صحیح البخاری دی روایت سماعت فرما لیجئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تقریباً 70 دے قریب شہداء احد دے میدان دے اندر شہید ہو گئے نے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو حکم دیتا ہے، آپ فرماندے نے میرے صحابہ انہاں واسطے قبراں تیار کر دیو نا۔ میرے پیغمبر دے صحابہ نے احد دے شہداء واسطے قبراں تیار کر دتیاں نے۔ جدوں قبراں بن چکیاں نے پیغام بھیجے اللہ دے محبوب پیغمبر جی اے شہیداں واسطے قبراں تیار کر دتیاں گئیاں نے۔ میرے پیغمبر نے حکم جاری فرمایا ہے، آپ فرماندے نے ایک ایک قبر دے اندر 2 2 3 3 4 4 بندیاں نو دفن کرنا ہے، ایک ایک قبر دے اندر 3 3 4 4 صحابہ نو دفن کیتا جا رہا ہے۔ حضرات محترم غور کیجئے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم جنہ تنہ چون بندیاں نو ایک قبر دے اندر دفن کرنا ہوندا، نبی علیہ الصلوۃ والسلام او قبر دے اندر اتر دے، پہلے آپ اتر دے قبر دے اندر اتر کے نبی علیہ الصلوۃ والسلام تنہ چون بندیاں نو قبر دے اندر دفن کرنا ہوندا نا، تے میرے پیغمبر اپنے زندہ کھڑے صحابہ نو پوچھیا کر دے، اے میرے صحابہ ایوکم اخزار اہل القرآن، ایوکم اکثر اہل القرآن، اے میرے صحابہ اینا تینہ بندیاں نو اس قبر دے اندر دفن کرنا ہے یا اینا چون بندیاں نو اس قبر دے اندر دفن کرنا ہے؟ پہلے میں نو تسی دسو نا، اینا دے وچوں قرآن کثرت دے نال کون پڑھیا کردا سی؟ قرآن دی تلاوت زیادہ کون کریا کردا سی؟ صحابہ اکرام فرماندے نے اسی انگلی دے نال اشارہ کر دے اللہ دے محبوب پیغمبر جی ہے بندہ قرآن دی زیادہ تلاوت کریا کردا سی، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس بندے نو اٹھان دے، اس اپنے صحابی نو اٹھان دے قبر دے اندر پہلے دفن کر دیں دے، باقیاں نو بعد دے اندر دفن کر دے۔ جدوں قبراں بن چکیاں نے ساریاں دیاں قبراں تیار ہو چکیاں نے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اے احد شہیداں دیاں قبراں دے اوپر کھڑے ہوئے نے، انج قبراں بنیاں نے، قبراں بالکل تیار نے، تے نبی علیہ الصلوۃ والسلام انج کول کھڑے نے، تے آپ اپنے زندہ صحابہ نو کہندے نے، اے میرے صحابہ انا علی اولائی شہید یوم القیامہ، اے میرے صحابہ گواہ بن جاؤ کل قیامت دا دن ہوئے گا، کسے دے ایمان دی گواہی مکے اور مدینے دے اندر آئے گی، کسے دے ایمان دی گواہی اللہ دے قرآن نے دینی ہے، کسے دے ایمان دی گواہی نیک لوگ دین گے، مگر احد شہداء خوش ہو جاؤ کل قیامت دا دن ہوئے گا، تواڈے ایمان دی گواہی انا علی اولائی شہید یوم القیامہ، تواڈے ایمان دی گواہی کل قیامت والے دن اللہ دی عدالت دی اندر میں محمد آپ دیاں گا صلی اللہ علیہ وسلم۔ حضرات محترم اللہ عزت انہوں دیندہ ہے جدہ تعلق قرآن پاک دے نالے، اللہ مقام انہوں دیندہ ہے جدہ تعلق قرآن پاک دے نالے۔ میرے محترم بھائیوں آئیے اپنا تعلق قرآن پاک دے نال جوڑ لیجئے، اپنے آپ نو قرآن دی طرف لے کے آئیے، مڑیے واپس آئیے قرآن دی طرف، قرآن دی تلاوت کیجئے، قرآن نو سمجھئے، قرآن دے احکامات تے عمل کیجئے، اپنے بچیاں نو قرآن پاک دا حافظ بنا دیجئے، اپنے آپ نو بھی قرآن دا طالب علم بنا دیجئے۔ حضرات محترم کل قیامت دا دن ہوئے گا، ایتے پتے ہوتے جا کے لگنے نے کہ اللہ پاک کنیاں عزتاں عطا کر دینے، ایتے دنیا دے اندر سانو اندازہ نہیں ہے کہ اللہ پاک نے قیامت والے دن کیسیاں عزتاں عطا کرنیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اچانک اللہ اعلان کرنگے این جیرانی این جیرانی این جیرانی، میرے ہمسائے کتے نے، میرے پڑوسی کتے نے؟ فرشتے کہنگے اللہ سونیا تو تے اس چیز تو پاکیں، اللہ تیرا ہمسایہ کوئی نہیں ہو سکتا، اللہ تیرا پڑوسی کوئی نہیں ہو سکتا۔ اللہ رب العزت فرمانگے بلاؤ قرآن
वालियां नू बुलाओ, कारियां नू बुलाओ, हाफिज़ कुरानां नू बुलाओ, अद्धी अद्धी रात उठ उठ के तिलावतां करन वालियां नू बुलाओ, बुजुर्गां नू जिन्हां दे कोलों कुरान सही नहीं पढ़िया जांदा सी मगर मुहब्बत दी वजह तो पढ़दे सन। अल्लाह फरमांदे ने बुलाओ उन्हां बाबियां नू जिन्हां नू कुरान आउंदा नहीं सी मगर दिल दे अंदर इतनी ज़्यादा मुहब्बत सी, हर वेले कुरान पढ़ के रखदे सन, इक्को ही लफ्ज़ बार बार पढ़ी जाते सन। बुलाओ ऐसे लोगों नू जिन्हां क़याम अंदर कुरान दियां तिलावतां कीतियां ने, बुलाओ उन्हां लोगों नू जिन्हां ने कुरान पढ़न वालियां दी मदद कीती है, बुलाओ उन्हां लोगों नू जिन्हां ने मदारस दे नाल प्यार कीता, मुहब्बत कीती है। अल्लाहु अकबर। अल्लाह हज़रात मोहतरम उन्हां लोगों नू बुलाया जाएगा। अल्लाहु अकबर। अल्लाह सब तो पहले फरमानगे ऐ मेरे गमसाए ने, अल्लाहु अकबर। अल्लाह गौर कीजिएगा और इस बात को अपने दिल के अंदर जगह दीजिएगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्हां लोगों को बुलाया जाएगा तो ये लोग जदों आ रहे होणगे ना तो आउंदियां वेख के लोग कहणगे इन्नी शानो शौकत दे नाल आ रहे ने, इन्नी जनाब आलीशान लिबास पहन के आ रहे ने। लोग वेख के कहणगे कि शायद ये कोई नबी आ रहे ने, ये कोई नबियां दी जमात आ रही है। कोई कहणगे यार इंज लगदा है कि ये तो दुनिया के अंदर जिहड़े बहुत ही अल्लाह की इबादत करते सन ना ए वो लोग ने या अल्लाह के वली आ रहे ने। तो उन्होंने दसिया जाएगा ना तो ए वली ने, ना दुनिया के अंदर लम्मियां लम्मियां इबादत करने वाले ने, ना ये नबियां दी जमात है, बल्कि ये वो लोग ने जिन्हां दुनिया के अंदर रह के कुरान नाल प्यार किया, जिन्हें अपना ताल्लुक कुरान दे नाल जोड़िया है, मुहब्बत कुरान दे नाल कीती है, अपने बच्चों को कुरान दा कारी बनाया है। नबी इस्लाम ने फरमाया दसिया जाएगा कि ए वो लोग अपना ताल्लुक कुरान पाक दे नाल जोड़िए, कुरान दे नाल मुहब्बत कीजिए। कुरान दे नाल अगर असी प्यार करांगे तो दुनिया के अंदर भी अल्लाह सानू इज्जत अता करेगा, तो क़यामत वाले दिन भी अल्लाह लिबास पहनानगे इज्जतां दे, सर ते सुनहरी ताज पहना दिते जान। जे अगर असी दुनिया ते ही कुरान दे नाल मुहब्बत ना कीती, कुरान दे नाल अगर प्यार ना कीता, कुरान दे अहकामात ते अमल ना कीता या कुरान नू पढ़िया ना, तो याद रखिए सहीहुल बुखारी दी एक रिवायत है, सुन के ते बंदे दे रोंगटे खड़े हो जाते। क़यामत वाले दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जदों अल्लाह की अदालत लग जाएगी ना, लोग बड़े परेशान होंगे, सवालों जवाब का इंतज़ार कर रहे होंगे कि जल्दी सवाल होन, जल्दी जवाब दिते जान ते मामला ख़त्म होवे ते असी अपने अपने ठिकाने ते पहुँचीए। बड़ी शिद्दत के नाल इंतज़ार हो रहा होएगा। पहले हज़रत आदम अलैहिस्सलाम कोल जाणगे, फिर हज़रत नूह अलैहिस्सलाम कोल चलदियां चलदियां नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरी वारी आ जाएगी। मैनू कहणगे लोग तुसी अल्लाह दे आखिरी पैगंबर हो, इमामुल अंबिया हो, मुहसिन इंसानियत हो, अल्लाह दे के गुजारिश करो कि मामलात जल्दी ख़त्म किए जाएं। तो नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि मैं अल्लाह की अदालत के अंदर जावांगा, अल्लाह के सामने जाके तो मैं सजदे के अंदर चला जावांगा। और नबी अलैहिस्सलाम ने फरमाया कि सजदे के अंदर पै के मैं अल्लाह की वो तस्बीहात पढ़ांगा जिहड़ियां अज मैनू नहीं आउंदियां, क़यामत वाले दिन मेरा अल्लाह मैनू सिखाएगा। मैं सजदे के अंदर पै के अपने अल्लाह की वो तस्बीहात पढ़ांगा, फिर जिन्नी देर अल्लाह चाहेगा मैं सजदे के अंदर रवांगा। तो आखिर अल्लाह फरमानगे इरफा रअसक या मुहम्मद
صلی اللہ علیہ وسلم ارفع راسک یا محمد سلما توتا اشفا تشفا، اے میرے محبوب پیغمبر جی سر اٹھائیے سوال کیجئے، سلما توتا جو تسی سوال کرو گے عطا کیتا جائے گا، اشفا تشفا جدی سفارش کرو گے تو آڈی سفارش نو قبول کیتا جائے گا۔ حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اللہ دی مرضی دے مطابق اللہ دی اجازت دے نال سجدے دے اندروں سر اٹھاواں گا۔ اے بات یاد رکھنی ہے کہ میں اونا لوگاں دے متعلق ایک حدیث مبارکہ سنان لگا ہاں کہ جنہ لوگاں نے دنیا دے اندر قرآن دا انکار کیتا ہے، جنہ دنیا دے اندر قرآن نال پیار نہیں کیتا، جنہ دنیا تے قرآن دیاں تلاوتاں نہیں کیتیاں، جنہ دنیا تے قرآن نو کنڈ کیتی ہے، قیامت دا دن ہوئے گا انہوں میں کنڈ کیتی جائے گی۔ آئیے ذرا توجہ کیجئے گا، نبی علیہ السلام نے فرمایا کہ قیامت والے دن میں جدو سجدے دے اندر سر اٹھاواں گا میں آکھاں گا اللہ میری امت دے لوگ جہنم دے اندر بے سڑ دینے، اللہ میری امت دے لوگ جہنم دے اندر جا رہے نے، اللہ سونے میں سفارش کرنا کہ میری امت دے لوگاں نو جہنم دے اندروں نکال دیتا جائے۔ اللہ اکبر، اللہ رب العزت اپنے فرشتیاں نو بلان گے، حکم دین گے میرے فرشتے جا جہنم دے اندر چلا جا۔ اللہ اکبر، اللہ وَإِن كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ مِّنْ ایمان اخرجوکم من النار۔ اللہ رب العزت فرمان گے، صحیح البخاری دی روایت ہے، نبی علیہ السلام نے فرمایا اللہ حکم دیں گے فرشتے نو اے میرے فرشتے جا جہنم دے اندر چلا جا، اور جنہ دے دلان دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی ایمان ہے اونا لوگاں نو جہنم دے اندروں باہر کٹ کے لے آیا، فرشتہ جائے گا بوک پار کے جہنم دے اندروں جنہ دے دلان دے اندر رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا انہوں نے نکال لیا جائے گا۔ آپ فرمان دے میں پھر سجدے دے اندر چلا جاواں گا، پھر ایک وقت گزر جائے گا، اللہ دی اجازت ہوئے گی ارفع رأسک یا محمد سلما توتا اشفا تشفا، آپ فرمان دے میں سر اٹھاواں گا، میں پھر کہاں گا اللہ ہلے بھی میری امت لوگ جہنم دے اندر پہ سڑ دینے، پھر اللہ حکم دیں گے اپنے فرشتے نو بلان گے وَإِن كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ مِّنْ ایمان ادنا اخرجوکم من النار۔ اللہ رب العزت فرمان گے اے میرے فرشتے جان جنہ لوکاں دے دل دے اندر رائی دے دانے دو برابر تھوڑا، رائی دے دانے دو تھوڑا ایک ذرے دے برابر، پھر اس ذرے دا بھی تیسرا چوتھا حصہ اللہ فرمان دے جنہ لوکاں دے دل دے اندر ذرے تو بھی چوتھا پنجواں حصہ ایمان ہے انہاں نو بھی جہنم دے اندروں باہر کر دے، فرشتہ جائے گا جنہ لوکاں دے دلان دے اندر ایک ذرے تو بھی 3 درجے 4 درجے کم ایمان ہوئے گا انہاں نو جہنم دے اندروں کٹ دیتا جائے گا۔ نبی علیہ السلام فرمان دے نہیں میں پھر سجدے دے اندر چلا جاواں گا، اللہ میری حلے بھی امت جہنم دے اندر سڑ رہی ہے۔ نبی علیہ السلام فرمان دے نہیں میں جدو انی گل کراں گا اللہ رب العزت فرمان گئی اے میرے محبوب پیغمبر جی ہون تے تواڈی امت دے او لوگ جہنم دے اندر باقی نے جنہاں نو قرآن نے روک لیا ہے، جنہاں نو قرآن نے نہیں نکلن دیتا جہنم دے اندروں، جنہاں دی دیوار قرآن بن گیا ہے، جنہاں دی مخالفتہ قرآن دے متعلق ثابت ہو گئیاں نہیں انہاں نو قرآن نے اوتھے جہنم دے اندر روک لیا ہے۔ تے حضرات محترم ایتھے روک کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک جملہ بولے اپنے کران دے اندر لے کے لگا دیو، اپنے دلان دے اوپر اس جملے نو لے کے لگا دیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تو ود کے کائنات دے اندر کوئی ذات نہیں ہے گی، اللہ تو بعد مقام ساڈے نبی صلی اللہ علیہ وسلم دے، آپ دی سفارش تو وڈی کسی دی سفارش ہوئے گی؟ قیامت والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سفارش تو ود کی سفارش ہی کوئی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن
جہنم دے اندر جنہ لوکاں نو قرآن روک لے گا نا انہاں دی سفارش میں بھی کرنی نہیں۔ میرے بھائیو قرآن نو کنڈ نہیں کرنی، صرف اے نہیں کہ بندہ ضرور منہ بولے کہ میں قرآن نہیں ماننا تے پھر ہی بندہ منکر ہوندا ہے، نہیں نہیں، جنہ کنڈ کیتی ہے نا، جنہ نو مہینہ مہینہ ہو گیا ہے، جنہ نو سال سال ہو گیا ہے، جنہ دی عمر ہی گزر گئی ہے، قرآن ہی نہیں کھول کے ویکھیا، قرآن پڑھ کے ویکھیا ہی نہیں ہے، اے بھی لوگ انہاں لوکاں دے اندر شامل نے جنہ قرآن دا انکار کیتا ہے۔ میرے بھائیو قرآن دے نال محبت کرنی ہے، پیار کرنا ہے، قرآن دے نال اپنا تعلق قائم کرنا ہے، اللہ دنیا اندر بھی عزت عطا کرن گے، قیامت والے دن بھی اللہ عزت عطا کرن گے۔ اگر دنیا دے اندر رہندے ہویاں اسی قرآن دے نال محبت نہ کیتی تے پھر انجام ساڈا برا ہو سکدا ہے۔ اللہ رب العزت کو دعا ہے اللہ پاک سانو سارے نو جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک سانو ویکھو نا قرآن دے نال پیار، اپنے بچیاں نو قرآن دی طرف لگاؤ نا، دیکھو قاری صاحب کنی محنت کرتے ہیں ماشاءاللہ، بچیاں نو ایڈا سونا قرآن، آپ ایڈا سونا قرآن پڑھتے ہیں قاری صاحب، یقین جانیے اسی حافظ ہاں قاری ہاں، ساڈا دل کردا ہے بھی قاری صاحب کولو قرآن سنیے، ساڈا دل کردا ہے کہ قاری بلال صاحب کولو نا اسی تلاوت سنیا کریے، ایڈا سونا ماشاءاللہ قرآن پڑھتے ہیں۔ تو یار ویکھو تواڈے کول تے دریا نہیں سمندر چل کے آ گیا ہے، تے میرے بھائیو اس سمندر دی قدر کر لو، اپنے بچیاں نو صبح شام قاری صاحب دے کول طالب علم بنا دیو قرآن دے، یقین جانیے قیامت نو پتے لگنے نے، یا پتہ ادو لگنا ہے جدو اکھاں میٹیاں گئیاں نا تے قبر دے اندر پے ہوئے تے ساڈیاں اولاداں مگر قرآن دیاں تلاوتاں کرن گیاں، ساڈیاں اولاداں تلاوت قرآن جدو کرن گیاں نا ادوں اسی دنیا دے نال تے ساڈا تعلق ادو ختم ہی ہو چکیا ہونا ہے نا، کیونکہ ادو عمل نہیں جانے، عمل جڑے اسی کر کے جانے نے وہ سانو پتہ لگ چکیا ہونا ہے بھی اسی نیکاں وچوں ہاں کہ بد نیکاں وچوں ہاں۔ تے میرے بھائیو جے بچے قرآن دے طالب علم ہوئے نا، بچے قرآن دے قاری ہوئے نا تے والدین قبر دے اندر پے ہون گے، یقین جانی اگر گناہ گار بھی ہون گے نا تے بچے قرآن دیاں تلاوتاں مسلیاں تے کھلو کے کرن گے، اللہ قبر دے اندر گناہ معاف کر کے تے درجے بلند کر دے، یہ تے پتہ ادو لگنا ہے نا، یہ تے کدے ساڈا ایمان اس طرح مضبوط ہو جائے جویں صحابہ کرام دا سی، جویں انہوں نے قرآن دے نال پیار کیتا ہے، محبت کیتی ہے نا، یقین جانی ایک آخری بات چھوٹی جی، سیدنا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ مفسر قرآن، نبی علیہ السلام دی ایک بیوی ہے، انہاں دے پانجے لگدے نے، حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت میمونہ دے پانجے لگدے نے، حضرت میمونہ حضرت عبداللہ ابن عباس دی خالہ ہے، تے 16 کو سال دی عمر ہے انہاں دی، کنی عمر ہے 16 کو سال دی عمر ہے، تے قرآن اینا یاد کیتا ہے، اینی قرآن دی تفسیر یاد کیتی ہے، قرآن نو اینا سمجھے ہے کہ 16 سالاں دی عمر دے اندر اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعا دی برکت دی وجہ تو حافظ قرآن تے مفسر قرآن بنا دیتا ہے، 16 سالاں دی بچپن دی عمر مفسر قرآن بن گئے، اور ایسے مفسر قرآن بنے نے کہ وڈے وڈے بزرگ صحابہ نو جس آیت دی تفسیر دی سمجھ نہیں آندی سی نا، وہ حضرت عبداللہ ابن عباس کول آندے سن، تے جدوں ساری زندگی پھر انہوں نے قرآن پڑھیا، قرآن نال پیار کیتا، محبت کیتی، تے جدوں دنیا تو گئے نے نا، صحابہ اکرام جڑے زندہ سن نا، وہ کہندے نے کہ سندے ہوندے ساں نبی علیہ الصلوۃ والسلام دی زبان وچوں، اور ساڈا اس چیز تے ایمان بھی سی کہ جدوں کوئی نیک آدمی فوت ہوندا ہے نا تے قبر دے اندر جدو فرشتے آندے نے نا سوال کرن واسطے تے آگے کہندے نے یا ایتھا النفس المطمئنہ، یا جدو فوت ہون لگدا ہے بندہ ادو فرشتے آ کے خوشخبری سناندے نے یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی جان اٹھ اپنے رب دی طرف چل، تیرا رب تیرے تے راضی ہو گئے۔
زندہ صحابہ کرام جدو حضرت عبداللہ ابن عباس فوت ہوئے نا فرماندے نے کہ اسی یہ پہلے سنیا سی ساڈا ایمان تے ہے سی لیکن فرشتے نو بولدیاں اپنے کناں نال نہیں سی سنیا بھی فرشتہ کہہ رہے ہوئے کسی نو فوت ہون والے نو کہ یا ایتھا النفس المطمئنہ اے اسی سنیا نہیں سی ہلے کہندے نے جدو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فوت ہوئے نا اسی انہاں دے کفن دفن دے انتظام کیتا پھر انہاں دا جنازہ پڑھیا جنازہ پڑھ کے اسی قبرستان لے گئے ہاں قبرستان دے اندر لے جا کے تے چارپائی جڑی نا قبر دے اوپر نال جویں اسی عام طور تے رکھی دی پھر چوک کے میت اندر قبر دے داخل کری دی صحابہ کہندے نے کہ اسی چارپائی رکھی ہے تے اسی انتظار کر رہے ہیں کہ قبر دے اندر انہاں نو دفن کیتا جائے تے کہندے نے انی دیر دے اندر نا ایک سفید رنگ دا پرندہ بڑا خوبصورت کہندے نے انج دا پرندہ اسی پہلے نہیں ویکھیا سی کدے بڑا پیارا سفید رنگ دا جڑا ہے نا ایک پرندہ آیا ہے تے اونے آ کے او حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کفن دے اندر داخل ہو گیا تے جدو داخل ہو گیا ہے نا تے اسی ایک دوسرے دے منہ وال ویکھیا ہے اور انتظار کرن لگ پے ہیں بھی جدو نکل جائے گا تے پھر انہاں نو دفن کرنے ہیں کافی دیر تو بعد نا انتظار کیتا نہ نکلیا تے ایک ساتھی بزرگ سن صحابہ انہوں نے کہا بھی یار نا اے نے کوئی نہیں نکلنا اے انہاں دے دنیا دے اندر جڑے نیک اعمال نے نا جڑی انہاں نے دنیا تے قرآن دی خدمت کیتی ہے نا قرآن دے نال محبت کیتی ہے نا اے او محبت او خدمت انہاں دے نال جا رہی اللہ دی طرفوں تے تسی ایویں ہی دفن کر دیو تے صحابہ کرام نے اوویں ہی انہاں نو اٹھایا تے دفن کر دیتا تے دفن کرن تو بعد جدوں قبر بنا کے مٹی اوپر ڈال دیتی ہے نا تے فرشتہ آیا ہے سوال کرن واسطے تے صحابہ کرام فرماندے نے اسی اپنے کناں دے نال سنیا ہے کہ فرشتہ کہہ رہے سی یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی جان اٹھ تیرے تے تیرا رب راضی ہو گیا ہے اور یار جنہاں واسطے فرشتے اعلان کرن اللہ عزت انہوں دیندا ہے جنہیں قرآن نال اپنا تعلق جوڑیا ہے اللہ مقام انہوں دیندا ہے جنہیں اپنا تعلق قرآن دے نال جوڑیا ہے تو میرے محترم بھائیو چلو قاری صاحب دا حکم ہے یا میرا خیال ہے کہ کوئی دوست کہہ رہے ہیں کوئی شعر پڑھ کے سنا دیو تے کی خیال ہے سنا دئیے پھر انشاءاللہ سب نبیوں سے اعلیٰ سب نبیوں سے اعلیٰ میرا کالی کملی والا سب نبیوں سے اعلیٰ میرا کالی کملی والا کالی کملی والا کا شہر مدینے والا وہ بدر منیر نبوت کا اصحاب گئے اس کا حالہ سب نبیوں سے اعلیٰ میرا کالی کملی والا وہ ختم الرسل وہ فخر رسول مولائے کل دانائے سبل ان کا چہرہ وزما ایسا تو نے اسی نہ دیکھا ان جیسا ان کا چہرہ وزما ایسا تو نے اسی نہ دیکھا ان جیسا ما زاغ البصر گئے آنکھیں ان کی ما زاغ البصر گئے آنکھیں ان کی واللیل کمال گئے زلف ان کی ان کے حسن میں ایسا جادو ان کے حسن میں ایسا جادو رنگا دل پہ کسی کے نہ قابو حسن قریشی ہاشمی کا ہے حسن قریشی ہاشمی کا ہے سب نبیوں سے نرالا سب نبیوں سے اعلیٰ میرا کالی کملی والا ان کے آنے سے یہ
مہکا جہاں، ان کے آنے سے یہ مہکا جہاں، ایسی خوشبوئیں مہک کہاں۔ یاسین چمک دانتوں کو ملی، یاسین چمک دانتوں کو ملی، کھلے پھول کلی ہر ایک کھلی، تو نے دیکھا ذرے چمک پڑے، چاند انگلی سے ہوا دو ٹکڑے، تو نے دیکھا ذرے چمک پڑے، چاند انگلی سے ہوا دو ٹکڑے، ان کا لعاب شہد سے میٹھا، ان کا لعاب شہد سے میٹھا، آب کوثر سے میٹھا، مشک گلاب عنبر سے بھی، مشک گلاب عنبر سے بھی، ان کا پسینہ اعلیٰ، سب نبیوں سے اعلیٰ، میرا کالی کملی والا، کالی کملی والا آقا، شہر مدینے والا، وہ بدر منیر نبوت کا، اصحاب گئے اس کا حالہ، سب نبیوں سے اعلیٰ، میرا کالی کملی والا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید